اللہ جلالہ دن سیدی رحمت اللہ علیہ اللہ خصائص و قدرت اندر لکھ دے اللہ دے نبی موسیٰ علیہ السلام جدو اللہ نے تختی عطا فرمائی ہے کتاب عطا فرمائی کتاب دے اندر توڑی تے میری شان پڑھ دے تے محمدیہ دی شان پڑھ دے ورکا بھروڑ دے ورکا بھروڑ کے کی پڑھ دے کار آیا ربی انی عجدو فی الواحی امتن امون مستجیبون والمستجاب لهم اے باری تعالیٰ اس کتاب کے اندر میں ایک ایسی امت بھی پڑھی گئی ایک ایسی امت کا ذکر بھی پڑھائے ایک ایسی امت کا ذکر بھی پڑھائے فرمایا جنہیں دعا واسطے تو دھاڑ گے دعا واسطے تو دھاڑ گے فرمایا آجے حق تمنے نہیں کرن گے اللہ اولانو عطا فرما دے گا شان پڑھ دے رہے دعا کی کر دے رہے اللہم اجعلہم